ایشیائی سٹاک مارکیٹ وچ تیزی۔ پاکستان سٹاک مارکیٹ دے 100 انڈیکس وچ 2000 توں پوائنٹس دا وادھا ریکارڈ کیتا گیا۔ 1,58,054 پوائنٹس اتے ٹریڈنگ جاری۔ جنوبی کوریا دی سٹاک مارکیٹ وچ 10.4% وادھا۔ عالمی منڈی وچ خام تیل ہور مہنگا۔ ایران اتے عراقی کرداں نے زمینی حملہ شروع کر دتا۔ امریکی ٹی وی نال گل کردیاں ہویاں اہلکار نے آکھیا 1000 عراقی کرداں نے ایران دے خلاف زمینی کارروائی شروع کیتی اے۔ 1000 کرد سرحد پار کر کے ایرانی علاقیاں وچ داخل ہو رہے نیں۔ دوجے پاسے ایرانی خبر ایجنسی نے ایہناں سارے دعویاں دی تردید کر دتی اے۔ آکھیا اے کرد جنگجوآں دے عراق توں ایران وچ داخل ہون دی خبراں درست نہیں۔ ڈونلڈ ٹرمپ دا پوری قوت نال ایران اتے حملے جاری رکھن دا اعلان۔ امریکی صدر نے راؤنڈ ٹیبل کانفرنس نال خطاب وچ آکھیا، اسی حملے نہ کردے تاں ایران دے کول چھیتی ایٹم بم ہوندا۔ ایران وچ جیہڑا وی رہنما بننا چاہندا اے، اس دا انجام موت اتے ہووے گا۔ سابق صدر اوباما دی ایران نال ایٹمی ڈیل بہت خراب سی۔ ایران دے میزائل لانچرز دا صفایا کیتا جا رہیا اے۔ اسی ایران وچ 47 سال توں جاری قتل عام نوں روکیا۔ امریکی سینیٹ وچ ایران اتے حملے روکن دی قرارداد مسترد۔ امریکی سینیٹرز دی اکثریت نے ٹرمپ دی ایران دے خلاف فوجی مہم دی حمایت کر دتی۔ 100 رکنی امریکی سینیٹ وچ قرارداد 47 دے مقابلے وچ 53 ووٹاں توں مسترد کر دتی گئی۔ قرارداد ڈیموکریٹ تے ریپبلکن سینیٹرز ولوں پیشکش کیتی گئی اور ایران اتے فضائی حملے روکن دا مطالبہ کیتا گیا سی۔ فی الحال ایران وچ زمینی افواج داخل کرن دا ارادہ نہیں۔ ترجمان وائٹ ہاؤس دا کہنا اے آبنائے ہرمز نوں محفوظ بناون دے منصوبے اتے کم کر رہے ہاں۔ آبنائے ہرمز وچ آئل ٹینکرز دے تحفظ لئی اقدامات کر رہے ہاں۔ ایران 47 ورھیاں توں امریکہ تے اس دے اتحادیاں لئی خطرہ بنیا اے۔ ایہہ وی دعویٰ کیتا کہ سپین امریکی فوج نال تعاون لئی رضامند اے۔ سپین نے امریکی دعویاں دی تردید کر دتی۔ ہسپانوی حکام دا کہنا اے امریکہ نوں ایران اتے حملیاں لئی اڈے نہیں دے رہے۔ امریکہ تے اسرائیلی جنگی طیاریاں دی ایران اتے شدید بمباری، نویں فضائی حملے شروع کر دتے۔ قم دے نواحی علاقیاں وچ امریکہ تے اسرائیل نے میزائل حملے کیتے۔ خبر ایجنسی دے مطابق حملے وچ مختلف فوجی تنصیبات نوں نشانہ بنایا گیا۔ اسرائیلی میڈیا نے دعویٰ کیتا کہ ایران دے بیلسٹک میزائل نظام دے اہداف نوں ناکارہ بنا دتا گیا۔ میزائل لانچرز نوں وی نشانہ بنایا گیا۔ ایران وچ شہادتاں دی مجموعی تعداد 1045 ہو گئی۔ سابق امریکی وزیر خارجہ دی ٹرمپ انتظامیہ نوں جنگ ختم کرن دی تجویز۔ آکھیا، ٹرمپ انتظامیہ کہے اسی آیت اللہ خامنہ ای نوں شہید کر دتا اے، ایران دے نیوکلیئر تے میزائل پروگرام نوں کمزور کر دتا اے۔ ٹرمپ انتظامیہ مستقبل ایرانی عوام اتے چھڈ دیوے۔ شہداء دی قربانیاں پاکستان دی سلامتی تے استحکام دی بنیاد نیں۔ فیلڈ مارشل عاصم منیر دی جنوبی وزیرستان دے علاقے وانا دے دورے دے دوران گل بات۔ I S P R دے مطابق فیلڈ مارشل دی اگلے مورچیاں اتے تعینات افسران تے جواناں نال ملاقات۔ مغربی سرحد اتے سیکیورٹی صورتحال تے آپریشنز تیاریاں دا جائزہ لتا۔ فیلڈ مارشل نوں آپریشن غضب للحق توں متعلق بریفنگ۔ فیلڈ مارشل دا شہداء نوں خراج عقیدت، یادگار شہداء اتے وی پھل رکھے۔ غیر قانونی مقیم غیر ملکیاں دے خلاف کریک ڈاؤن۔ اسلام آباد، راولپنڈی، مری، جہلم تے چکوال وچ آپریشن۔ 86 غیر قانونی مقیم افغان شہری گرفتار۔ بشریٰ بی بی the توشہ خانہ 2 کیس which اپیلاں اتے اعتراض ختم نہ ہو سکیا۔ اسلام آباد ہائی کورٹ نے اعتراض ختم کرن لئی نویں درخواست دائر کرن دی ہدایت کر دتی۔ جسٹس خادم حسین سومرو نے اپیل اتے آفس اعتراضات دے نال سماعت کیتی۔ وکیل سلمان صفدر نے آکھیا، 20 دسمبر نوں سزا دا فیصلہ ہویا، 29 دسمبر نوں اپیلاں دائر کر دتیاں۔ 14 فروری نوں سانوں دسیا گیا، تہاڈیاں اپیلاں اتے عرض اے۔